پنڈ وچ اک بابا جی نے کنواں دا باغ لایا سی تے اوہ جناب باغ دی راکھی کر رہیا سی بندوق پا کے۔ اوہدا اوڑھنا وچھونا باغ سی، اوتھوں روزی کماؤندا سی، اپنا تے اپنے بچیاں دا پیٹ پالدا سی۔ تو کجھ لوک اوتھوں دی گزرے، اوہناں نے جا کے بابا جی نوں پچھیا کہ بابا جی، ایہہ پنڈ دے لوک کیسے نیں، کس طرح زندگی گزاردے نیں، کی رویہ وا ایہناں دا، کی ورتارا وا ایہناں دا؟ تو بابا جی نے آکھیا کہ بیٹا، پنڈ دے لوک بڑے اچھے نیں، ایہناں دا ورتارا بہت چنگا وا، اک دوسرے نوں تنگ نہیں کردے، اک دوسرے نال پیار کردے، اک دوسرے دا خیال رکھدے آ، نیک لوک آ، نمازی پرہیزی وی نیں، اچھا پنڈ آ، اچھے لوک آ۔ تو اوہناں نے پچھیا، فیر بابا جی، فیر تسیں ایہہ بندوق پھڑ کے پہرا کیوں دے رہے آ؟ تو بابا جی نے بڑی تاریخی گل آکھی، آکھیا جی میں اس کر کے بندوق پھڑ کے پہرا دے رہیا واں تاں ایہہ نیک بنے رہن، تاکہ سادھ بنے رہن، تاکہ ایہہ شریف ہی رہن۔ تو میرے دیس دے واسیو، ایہہ ویکھنا پئے گا کہ اگر کوئی بندہ شرافت دا لبادہ اوڑھی بیٹھا وا، اوہ حقیقی معنیاں چ شریف آ یا کسے مجبوری توں شرافت دا لبادہ اوڑھی بیٹھا وا۔ اگر کسے وجہ توں اوڑھی بیٹھا وا، فیر ویکھ لیو، موقع پاؤندے اوہ لبادہ لاہ دے گا، اصلیت باہر آ جائے گی۔ ایہہ دیکھنا پئے گا۔